بتیاں لے کے تے سورج تلاش کر دیں جی 22 جون دا سورج چڑھے ہویا، حضور آ گئے، بات ختم ہو گئی۔ اب ہر بات امام الانبیاء کی ہوگی، ہمارے آقا و مولا کی ہوگی، لیکن اس کے لیے شرط ہے آپ کا جاگنا۔ نگھی چادر تان کے سو گئے، تسی یہ نگھی چادر 70 سال ستے رہے تے مسجدہ دے سپیکر بھی اتر گئے نا اللہ دے بند، سینمے دے بورڈ تا اترے، اللہ دے گھراں دے سپیکر اتر گئے، گھراں جو کیبلاں تا نہیں نکلیاں، جنہیں ماں پیو نو پتراں نال لڑا دیتا، پتراں نو پیو نال لڑا دیتا، دھیاں نو بے باک کر دیتا، زنانیاں شوہراں دیاں نافرمان بن گئیاں، شوہر زنانیاں تو متنفر ہو کے راتی اپنے جناب رضائیاں وچ غیر عورتاں نال گلاں کر دین، منکوہا نال اس کمرے لیٹی، یہ ساریاں چیزاں بے باکیاں کیوں بنیاں؟ ہاں نگھی چادر تان کے سو گئے، ہاں نگھی چادر تان کے سو گئے، مالک چور پچھان کے سو گئے، مالک چور پچھان کے سو گئے۔ جدو دین